پیش کر رہے تھے کہ اپنے تو نیازی اپنے ہیں، غیروں نے ہم سے پیار کیا، سب نعت نبی کا صدقہ ہے کہ عزت اپنی ہوتی ہے۔ اور قاری صاحب اپنی گفتگو کے دوران جہاں سے بابا جی کوئی ہاتھ اٹھا کے نعرہ لگا رہے تھے تو ادھر انہوں نے اشارہ دلایا تو دو مصروں کے ساتھ میں قبلہ علامہ صاحب کی طرف چلتا ہوں کہ جو زبردست ہو وہ کیسے زیر ہوا کرتا ہے۔ قبلہ پیر صاحب کی دعا لیتے ہوئے جو زبردست ہو وہ کیسے زیر ہوا کرتا ہے، اگلا جملہ بتائے گا ابھی تک آپ ذوق کی اس بازی میں پہنچے ہیں، جو زبردست ہو وہ کیسے زیر ہوا کرتا ہے۔ ارے سنی جس عمر میں بھی ہو شیر ہوا کرتا ہے۔ شیران دیتے ایک ہاتھ کے نعرہ تکبیر، دونوں ہاتھوں کو اٹھا کر نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، بجل کر بولیے نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار حق محبوبت، تاجدار حق محبوبت۔ آپ کے ذوق کو سلام رکھے، نازش اہل سنت، فخر اہل سنت، مجاہد ملت، پاسبان مسلک رضا حضرت علامہ مولانا مفتی عبداللہ مزروار صاحب اپنے کتاب کے ساتھ ہمارے قلوب رسان کو نور منتظر۔ الحمد للہ والصلاة علی اہلہا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین صدق اللہ العظیم وبلغنا رسوله النبی الکریم۔ سارے احباب محبت اور پیار نال پڑھو اللہم صلی علی سیدنا نبینا مولانا محمد وبارک الصلاة والسلام علیک سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک سیدی یا حبیب اللہ۔ صدر وقار عاشق نبی مختار فخر السادات حضور قبلہ پیر سید ابرار حسین شاہ صاحب زیب آستانہ سرگوٹا شریف، امام جامع مسجد حاضہ، لائق صد محبت و عزت حضرت علامہ مولانا خلیل احمد صاحب، میلاد کمیٹی آڑا دے جملہ ممبران و اراکین، میزبان محترم جناب ذوالقرنین طاہر صاحب، راجہ فیضان صاحب، برادران اسلام، سامعین و حاضرین، مورخہ 3 نومبر 2021 جامع مسجد مدنی آڑا کے اندر محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وچ بندہ ناچیز و خاکسار اپنے ویر اور اپنے بھائی قاری غلام مرتضی صاحب نقشبندی بوڑیاں شریف والے دے توسط نال غلام دستگیر صاحب مرحوم انہاں دی زوجہ محترمہ مرحومہ، عجائب خان صاحب مرحوم انہاں دی زوجہ محترمہ مرحومہ مغفورہ، راجہ اصغر کیانی صاحب مرحوم مغفور دی یاد وچ اس محفل وچ آپ سب حضرات نال میں بھی موجود ہاں۔ دعا کرو اللہ سب کی حاضری قبول کرے۔ ساریاں پراواں کی اللہ سونا قیامت نے دن
اپنے نیک تے پاک بندیاں نال کھڑا کرے. دنیا وچ بھی اساں کی شان دی زندگی دے ہے تے جدوں مریے تے سونے نا دیدار عطا کرے. میرے بھائیو اور دوستو، اے جڑیاں محفل ہونیاں نا انہاں دا مقصد یہی ہونا ہے بھئی اساں کی کوئی چنگی شے لبے، کوئی مت لبے، اساں دی زندگی سنور جائے. میری تے تساں دی زیادی زندگی گزر گئی ہے تے تھوڑی جی رہ گئی ہے. ہاں اے ماں پیو نا بچے دی سالگرہ نا کیک پہ کٹنے ہونے تے تاڑیاں مارنے ہیپی برتھ ڈے ٹو یو. تے اساں نے جڑے بزرگ کرنا وہ کیڑی وڈی گل کرنے نہ ہنے. اے ہے والا گرا نہیں، اے الف والا گرا ہے. مطلب یہ ہے کہ سال ٹہ پہ ہے، گر گیا ہے تے سال عمر چو کٹ ہو جائے تاڑیاں مارنیاں چاہیے، پاگلو یا رونا چاہیے. کیڑی بڑی گل کرنے نہ سنے علماء صوفیاء بڑیاں لوکاں دیاں بڑیاں گلاں. تے جے تسی بزرگ بیٹھے ہو تو سارا تے ہن دیگری نہ ٹائم آ گیا ہے. پہلے تساں بچیاں نو پالیا ہے، ہن پوترے تے دوتریاں نو پالنا شروع کر دیتا ہے. اگر پتراں وفا نہیں کیتی تے دوتریاں تے پوترے بھی نہیں کرنی. اس دے دامن نال وابستہ ہو جاؤ جڑا دنیا وچ بھی وفا نبھاندا ہے اور قبر وچ بھی نبھاندا ہے. میرا پیغام جی جڑا میں دے دیتا ہے تے ماشاءاللہ تساں بڑی سونی داد دیتی ہے. بڑا راضی ہویا میں تساں بھراواں تے، بڑے چنگے بندے ہو تسی. پہلی باری تساں نے گھراں آیا تے پہلی باری حاضری ہوئی ہے تے بڑا میں خوش پہ ہونا. تے جتھے بندہ پہلی باری جائے اتھے لوکاں دی جڑی پرواز ہے اس نہ پتہ نہیں ہونا، ذوق سماعت نہ پتہ نہیں ہونا. تے اساں بھی اوزار سارے جیب وچ رکھے ہونے، پتہ لگ جانا ہے اساں نال بھئی بندے کس طرح نے تکیا حساب کتاب روزی. بالکل ٹینشن نہ کنو، اللہ نے فضل نال چارجر میرے کو ہر نسل نہ ہے. بس جڑا نا بیٹری ولایتی ہونی چاہیے انشاءاللہ 5 منٹ چارج ہو جاسے. ہاں جی میں ایک فقرہ پڑھ کے تے چیک کرنا ہے سارے پراواں نو. رب نے نماز میں پہلے قیام رکھا ہے، اسی رب نے پھر نماز میں سجدوں کا بھی جام رکھا ہے. میری نظر ہے بالکل باہر آلیاں تے بھی اندر آلیاں تے بھی. اور میں کچھ دیاڑے پہلے ڈاکٹر کی جا کے آکھیا بھی نظر شدر بڑی چیک کر بھی ٹھیک ہے. اس آکھیا جی فیٹا مولوی صاحب تسانی نظر تسانی نظری کی کیا ہے. تو میں بالکل بندے زاراں بھی بیٹھے ہون نہ تے میں چیک کر لینا بھئی کیڑی جگہ تے خرابی پئی ہونی ہے تے کیڑی جگہ تے کم ٹھیک ہے. تے ہن پھر گلا نہ مینوں موقع نہیں آنا چاہیے نا. تے گھر وچ بھی بول چال ٹکی رہے نا تے گھر آباد رہنا ہے. وہ گھر مینوں تکاؤ جتھے بول چال مک جائے تے طلاق نہ ہوئے. طلاقاں ہو جانیاں جتھے بول چال مک جائے. ہن ماشاءاللہ سمجھدار بندے سمجھ گئے ہو میں کہہ پیا ہنا جی. گھر وچ بول چال مک جائے تے گھر نہیں وسنا، محفل نہیں بول چال مک جائے تے پھر محفل بھی نہیں وسنی. رب نے نماز میں پہلے قیام رکھا ہے، اسی رب نے پھر نماز میں سجدوں کا بھی جام رکھا ہے. یار تیری محبت کے انداز کتنے نرالے ہیں، تو نے اپنی عبادت کے اینڈ پہ صلاۃ و سلام رکھا. بات جناب تھوڑی واہ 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 سنن والے واسطے دعا ہی کر سکنا. میرے ہی چولی چ تو بڑی شے کوئی نہیں. اللہ تعالیٰ اللہ قبلہ شاہ صاحب تھوڑی لجپالی کو قائم رکھے، سرداریاں تسانیاں بھی قائم رکھن. آل نبی اور اولاد علی نی محبت اللہ اساں کی عطا کرے. تے آل نبی نی محبت نال اللہ اساں کی صحابہ نہ پیار بھی عطا کرے. گل سمجھیو نا میری. ہاں جی تے اس واسطے محبت کوئی قبول ہے جڑی شرطاں نال ہوئے. شرطاں تو بغیر محبت قبول نہیں. اے تے رولا ہے گل جڑی سمجھن والی ہے. اچھا میں ہن نماز تے کراں تقریر تے پورا گراں تیار ہو جائے نماز واسطے. گل نہ مول پانا تہاڈی ذمہ داری ہے. سمجھدار بندے بیٹھے ہو تعلیم یافتہ پورا گراں آکھے جی اسی نماز پڑھ سا. لیکن ایمان نال دسو نماز پڑھن واسطے تیار ہو گئے سارے، لیکن لوگوں کی یہ کوئی نہیں پتا بھی منہ کڑے پاسے کرنا ہے، یہ کوئی نہیں پتا بھی ہاتھ کتنے بننے ہے، یہ کوئی نہیں پتا بھی وضو کیویں کرنا ہے، یہ کوئی نہیں پتا بھی رکوع کیویں کرنا ہے، یہ کوئی نہیں پتا بھی سجدہ کیویں کرنا ہے. اچھا ایمان نال دسو کوئی بندہ سمجھدار یا آکھ سکنا ہے بھئی یار پڑھنے تے پئے نہ جویں پہ پڑھنے، اگر انہاں نہ منہ لیندے نہیں پھر بھی تک پڑھنے تے پئے نہ. کوئی بندہ آکھ سکنا ہے؟ کوئی بندہ آکھے جی پڑھنے تے پئے نہ جی وارث صاحب کیا کرنے ہو وضو اگر نہیں میں نے کیتا تے پڑھنے تے پئے نہ. ایمان نال دسو کوئی بندہ انہاں کی جائز آکھ سکنا ہے بھی ٹھیک پہ کرنا.
میں گل تو سمجھان لگا، اگر مزہ آوے تو بولیو۔ اہل بیت اور صحابہ کی وہی محبت قبول ہے جو شرطوں کے ساتھ ہے، اور شرطاں کنے دسیاں؟ وہ شرطاں میرے نبی نے دسیاں، شرطاں پھر داتا علی نے دسیاں، شرطاں پھر مہر علی نے دسیاں، شرطاں پھر اعلیٰ حضرت فاضل بریلوی نے دسیاں۔ پھر ایک اور بابے بھی شرط دسی، ہائے ہائے نہ بولن لگا نے ہن کچھ جانو کرنٹ لگ گیا کرنٹ تے ہن جنہ کی نہیں لگا میں لاٹ تو جوڑن لگا تار، اس کا نام ہے کشت عشق مصطفیٰ امیر المجاہدین بابا خاتم حلالی بولے نے حلالی۔ ماشاءاللہ جڑے پرا باہر بیٹھے ہو ہاتھ اٹھا دیو، جڑا ہاتھ نہیں اٹھا سکا نال اللہ کی مدد کر دے۔ لبئی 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 یا رسول اللہ، لبئی سم نہ ہو موبائل نہیں بولتا، اور دل وچ مدینے دے تاجدار دی سم نہ ہوئے تے لبیک دا نعرہ بھی نہیں لگتا۔ وہ موبائل دے اندر یوں فون نہیں سم نہ ہوئے، وہ موبائل نہیں بولنا تے رگاں وچ حلالی خون نہیں سم نہ ہوئے تے نبی والی بندہ بھی نہیں بولنا۔ لبئی لبئی مہربانی تو ہے بس کلیجے ہی ٹھار دیتا جی۔ یقین کرو 4 باری لبیک کا نعرہ لگ جائے نا تے ہر بندے نہ کرنٹ پورا ہو جائے۔ بابے خادم ایسا سونا نعرہ دیتا ہے، ایسا سونا نعرہ اگر قبرستان وچ بھی مارو تے مردے بھی کھل دے۔ کیا بات ہے بابا جی تواڈی، اللہ تعالیٰ تواڈی قبر دیاں کندا ٹھڑیاں فرمائے۔ لوگ اساں کی اگے تانے دینے سن آنے سن، جدوں بھی عرس ہونا ہے نا تے بلیاں نہ عرس ہونا ہے، اج تک کسے مولوی نہ عرس ہونے تو کیا نے بابا خادم اللہ تیری قبر تے کروڑا رحمتہ کرے، تو قانون ہی بدلی سٹے۔ کروڑوں لوگ بابے خادم کے عرس پہ اکٹھے ہوئے، اور یہ سب کچھ اس واسطے ہے کہ جنہاں نے نبی نال وفا کیتی ہے، زمانے نے پھر انہاں نال وفا کیتی۔ اے تواڈے سامنے مثال ہے، یقین کرو۔ اور پاکستان تے بڑیاں بڑیاں لوکاں تے پابندیاں لگیاں، لیکن پابندی ریورس نہیں ہوئی۔ ریورس اگر ہوئی ہے تے تحریک لبیک تو ہوئی ہے۔ تواڈی طاقت تے پاکستان دا وزیر اعظم بھی مان گیا ہے تے تواڈی طاقت امریکہ دا صدر بھی مان گیا۔ اللہ دے فضل و کرم نال بس بڑا راضی کیتا تساں۔ ہن میرا خیال ہے نوکری شروع کر لویے پھر ہے۔ آج جڑی میں آیت پڑھی ہے اس نال میں کرن لگا ترجمہ، تاکہ تساں کی یہ پتہ لگا ہے میں جڑی تقریر کرنی ہے وہ کیا کرنی ہے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، اے محبوب اساں نہیں بھیجیا تساں کی مگر جہاناں واسطی رحمت بنائی بھیجیا ہے۔ ماڑا تے تساں دا پاک نبی ایک جہان واسطی رحمت بن کے نہیں آیا، دوواں واسطی نہیں، پنجاں واسطی نہیں، میاں واسطی نہیں، پنجاواں واسطی نہیں، ماڑا تے تساں دا پاک نبی وہ سارے جہاناں واسطی رحمت بن کے آیا ہے۔ ادھر تکو عوام کو پوچھو نا جہان کتنے ہیں تے عوام آہنی دو ہی جہان ہیں جی، ایک جس وچ رہنے پے، ایک جس وچ جانا ہے، اگلا جڑا جہان ہے۔ علماء کو پوچھو نا وہ آہنے نہیں اللہ 18,000 جہان بڑھائے، تے اے جڑے ولی لوکن نیک لوکن اے آہنے نہیں اللہ نے 80,000 جہان بڑھائے، تے جڑے سائنسدان ہیں انہوں نے باقاعدہ ریسرچ تو بعد یہ گل کڑی ہے بھئی اللہ نے 4 لاکھ جہان بڑھائے۔ میرا ایمان ہے جو جو ٹائم لگنا جاسی نوے نوے جہان بڑھنے جا سن، تحقیقاں ہونیاں جا سن، ماڑے تے تساں نے نبی دی رحمت دی چادر قیامت تک آن والے سارے جہاناں نوں اپنی چادر تلے چھپانی جا سی۔ یقین کرو میں نتیجہ دیتا نا جس ٹائم تے تساں نے کلیجے ٹھرسن، اے پڑھے لکھے لوگ آج میری تقریر نوٹ کر کے لے جائے ہو۔ گرامی قدر احباب علامہ کلاچوی نے
نور الابصار میں اندر قرآن پاک نے اس آیت نے تحت ایک بڑا ایمان افروز کتا لکھیا ہے. میں اگر جملہ نہ بولیا تو مینوں خطرہ ہے میرے سینے نہ جنگلہ توڑ کے تے کدھر باہر نہ نکلا ہوئے. میں تاں ڈر کی وجہ تو پیا بولنا. علامہ قلاتوی فرمانے فإن غفران ذنوب الخلق بأجمعهم أولهم وآخرهم برهم وفاجرهم كقطرة من جودك الواسع الذي لا غاية له فقد قلت وقوله الحق المبين وما أرسلناك إلا ماشاءاللہ. بولو بولو. گنگیاں نو چھٹی ہے, ڈوریاں نو چھٹی ہے, زنانیاں پیچھے ماواں نو گالاں کڈن والےاں کی چھٹی ہے, یاراں بیلیاں پیچھے پیو کی دھکے مارن والےاں کی چھٹی ہے, تے جڑے زبان نال گالاں کڈنے باہر جا کے انہاں کی بھی چھٹی ہے, تے جڑے بابے خادم دے خلاف گلاں کرنے انہاں کی بھی چھٹی ہے. باقی تے بولو نا یار. علامہ قلاشوی نے جڑا ترجمہ پڑھیا نا جملہ اس نے ترجمہ کرنے لگا. آپ فرمانے مدینے نے تاجدار کائنات وچ کوئی پہلا آیا ہے یا پیچھا آیا ہے, کائنات وچ کوئی گناہگار ہے یا نیکوکار ہے, کوئی بدکار ہے یا پرہیزگار ہے, انہاں سارے علی بخشش واسطی تیری رحمت نے سمندر نہ کلا قطرہ کافی ہے, دوے دی لوڑی بولی. شاہ صاحب ذات دے دیتی ہے تے مینوں ہور انہاں دی دعا تو علاوہ اور چاہی نہ کہ ہے. ہن جملہ سنیو. رحمت نہ جڑا لفظ ہے نا اے نی تے اے جڑا لفظ ہے نا پورے قرآن پاک وچ ایک گھٹ 80 والی آئے. قرآن پاک کھول کے دیو. اگر تمہانوں 80 پوری باری ملے تو مینوں کال کر دے ہو. میں لوڑے اللہ نے فضل و کرم نال تے میں جڑا فکر پیا دسنا اس کو اگے پیچھے گل نہیں ہون لگی. رحمت نہ جڑا لفظ ہے نا اے پورے قرآن پاک وچ ایک گھٹ 80 باری آیا ہے. رحمتی کا اس کا معنی ہے تیری رحمت. اے پورے قرآن وچ 3 باری آیا ہے. چوتھی باری بڑا لوڑیا ہے او ماڑے آڑے نے پراؤ مینوں کون نے ملیا. رحمتی اس کا معنی ہے ماڑی رحمت, میری رحمت. اے پورے قرآن میں 2 باری مینوں ملیا ہے, 3 باری بڑا لوڑیا نہیں ملیا. رحمتنا ہماری رحمت اے پورے قرآن میں 5 باری ملیا ہے, 6ویں باری بڑا لوڑیا ہے نہیں ملیا. رحمتہ رحمتی ہی اس کی رحمت اے پورے قرآن میں 25 باری ملیا ہے, 26 باری بڑا لوڑیا ہے. کیا بات ہے تھوڑی باہر آ رہا ہوں پتہ نہیں کیا پروگرام ہے. اور پھر سنو ایک باری. رحمت نہ جڑا لفظ ہے نا رحمت نہ اے پورے قرآن وچ ایک گھٹ 80 باری آیا ہے. تے اگر کیلکولیٹر کرنا چاہتے ہو تو کر لو, موبائلاں وچ کیلکولیٹر بھرے تے گن لو, تعداد جمع کر لو. رحمت کا جو لفظ ہے اے ایک گھٹ 80 79. رحمتی کا 3, رحمتی 2, رحمتنا 5, رحمتہ 5. انہاں سارے ٹوٹل کرو نا تعداد بڑھنی ہے 114. اور میں فکرہ دین لگا ٹہنا نہیں میرے نال رہنا ہے. جڑا بندہ ٹہ پیا وہ کہڑا ڈرائیور ہے کہ گڈی وچوں سواری باہر نکل جائے تو اس کی پتہ ہی کو نہ ہوئے وہ کتنی التیاں. میں بالکل نال رہنا بندیاں نے. قرآن دیا سورتاں بھی 100. رحمت نے جڑے لفظ اے بھی 114 اور قرآن دیا سورتاں بھی 114. اور فکرہ لو مزہ آوے تے بولے ہو بخیلہ نہیں داد میرے بارے نہیں. جڑا نبی قرآن دیا سورتاں وچ رحمت بن کے آیا ہے اس نو مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم. کیا بات ہے تھوڑی. اور میں ایک گل اللہ دی قسم چاہ کے بیانا باوضوعاں اللہ نے کریٹ بیٹھے ہیں قبلہ شاہ صاحب ماڑے نالن قاری غلام مرتضیٰ نقشبندی صاحب اللہ اس طرح دے ہے بزرگاں کی اللہ سلامتیاں دے ہے. تسی سمجھدار بندے بیٹھے ہو. ایک گل میں دعوے نال پہ آخنا کہ رحمت نے جڑی پگڑی ہے نا یہ اللہ نے صرف اور صرف اپنے سونے نبی نے سر تے رکھی. بڑے بڑے نبی آئے اللہ نے یہ پگڑی اور کسی کی دیتی نہیں. یہ پگڑی اگر سونی آ کے لگی ہے نا تے حسین نے نانے نے سر تے فاطمہ پاک نے بابے نے سرت ہے سونی لگی ہے. رحمت علیہ آیتاں میں بہت ساریاں میں یاد ہیں لیکن چونکہ ٹائم تھوڑا ہے تے میں ہوں 2 4 5 آیتاں رحمت علیہ پڑھنیاں تے جتھے رحمت نہ لفظ آ جائے نا تے تسا سمجھ جانا ہے یہ کسی اور نہیں گل نہیں پئی ہونی. نہیں جانا
انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد کہ میں دنیا سے مسلمان ہے بس جتھے رحمت نہ لفظ آ جائے تو سمجھ جانا ہے یہ کسی اور نہیں گل نہیں پی ہونی یہ حضور نہیں گل پی ہونی ہے ہن شروع کریے پھر نوکری شروع کریے آج آج تے میرا خیال ہے تسی بھی سوچ رہے ہو سو مولوی صاحب جدوں سر لاسن پھر بڑا مزہ سی یہی میں سوچنے ہونا تے میں بھی انشاءاللہ لاسا تے میں بڑا حیران ہونا سم ٹائم کہ پڑھے لکھے بندے بیٹھے ہو علماء بھی بیٹھے ہون تے میرے مٹھا جائے اشارہ کر سمجھ جانا بھی ہوں کیا منگنے تے انشاءاللہ وہ بھی کام ہو سی اچھا ہونا میرا خیال ہے کیا گل شروع کریے بیوی نی عمر ہے 90 سال خامد نی عمر ہے 120 سال پہلی تے گل ہے کوئی وڑکی 90 تے اپڑنی نہیں کوئی وڑکا 120 تے اپڑنا ہی نہیں آج کل یہ گل بڑی اوکھی ہے پہلے لوگ حضرت صاحب دیسی خوراکاں کھانے سن تے 100 تو بھی اپر ٹپ جانے سن تے ہن اے جڑی چاہ تے شیور مرغیاں دیر نگری میں چاہیے نا اللہ نے فضل و کرم نال 40 سال تو بعد لوگوں نے گوڑے کھڑکڑ لگ پے قسم خدا دی ہن تے دیسی گھیو چ وہ آنی ہے ساسا نے جاتا بھی انہاں کی دیو نبی ہے دیسی گھیو ہے آنے توبہ توبہ تے دیسی مرغا میں کی رکھے جاواں تے ماڑی بچی دیسی مرغے دے نیڑے نہیں جاڑی دیسی انڈے دے نیڑے نہیں جانے ہن دیسی خوراک کر رہی نہیں تے پھر ویل الائنمنٹ آؤٹ نہ ہوے تے کیا ویل بیلنسنگ بھی آؤٹ ویل الائنمنٹ بھی آؤٹ 40 سال بعد کھیل ختم تے اگر کوئی بیوی ادھر 90 تے اپڑ جائے نا وہ ماں نہیں بن سکنی نانی دادی بن سکنی ہے کوئی وڑکا 120 تے اپڑ جائے نا وہ پیو نہیں بن سکنا بزرگو وہ نانا دادا بن سکنا ہے ہائے بیوی نی عمر 90 خامد نی عمر 120 کلے کمرے چ بیٹھے گلاں پہ گلاں کرنے نا بیوی اپنے خامد کی آہنی ہے ٹھنڈا جہا صاف رہا بیوی تو خامد آہنا ہے واللہ علی ٹھنڈے صاف ہی پرنی ہے کیا ہو جائے وہ آہنی ہے تاں پہ پرنی ہاں بھئی اللہ میں کوئی پتر چاہیے کچھ بندے ناراض بیٹھے ہو میرا خیال ہے یا گھر والے نال وعدہ کر کے آئے ہوں میں جنے منہ تکن وال بھی رہنا میں کو نہیں بولنا انہوں نے تے گھر والی مارے گی باقی تے بولو یار انہوں نے مجبوری نہیں کچھ بندیاں نال میرا خیال ہے گھر والے آکھیا بھئی بالکل ایکو بات کر دیو جی نوکری شروع کرن لگا میں تے آہنی اللہ مینوں بھی کو پتر چاہیے یار نا تے میرا بھی کلیجہ ٹھرا یار لیکن افسوس اس گل ہے میری عمر بھی گزر گئی ہے تے تساں دی عمر بھی لنگ گئی ہے نہ ماڑا موسم ہے بچہ پیدا کرنا تے نہ تساں دا موسم ہے بچہ پیدا کرنا قربان جاواں میں بیوی تے بھی صدقے جاواں میں خاوند تے بھی میں دعا نے نام بولن لگا نے تے ٹویو نہیں نال رویو میرے مزہ آوے تے طالب علم دی چوری خیرات پانی ہے داد دینی ہے میں بڑا راضی پیا جانا تساں پرامت ہے بیوی دا نام حضرت سارہ ہے خاوند دا نام حضرت ابراہیم خلیل چنگے ہو یار تسی قسم دعاواں پہ دینا جڑا بندہ اچھی بولے اس نے عمر میرے سمیت 15 سال ود جا اے جڑا ہن کو نویں بیماری ٹری ہے کو ہے 2-3 دہاڑے میں پیا سننا بھی کو اور ہن ٹریا ہے اللہ خیر کرے ہن پتہ نہیں کو اپر سی آتے اللہ ہی رحم کرے بس دعا کرو نا یار اللہ رحم فرمائے ہاں جی پہلے 4-5 بھگتا بیٹھے ہیں تے ہن پنجواں ایک اور کھلا ہو گیا اللہ خیر فرمائے کرم نوازیاں فرمائے حضور دے جوڑیاں نہ صدقہ اللہ کرم نوازیاں فرمائے لیکن میرا ایک عقیدہ ہے اگر ساتھ دیو تصدیق کرو تے مرضی نہ دیو تے تسی کر سکنے ہو اختلاف میرے نال جسے عشق نبی میں رونا نہیں آتا اسے ندامت سے اپنے گناہوں کو دھونا نہیں آتا وہ ماسک پہنے ضرور پہنے لیکن نبی کی محفل میں کرونا نہیں آتا بیوی دی عمر 90 سال خاوند دی عمر 120 سال
گلاں کردیاں کردیاں بیوی کہنی ہے کاش اللہ مینوں بھی کوئی پتر دے دے یار تے میرا کلیجہ ٹھر جائے یار، لیکن افسوس اس گل دا ہے کہ نہ میں ماں بڑن جوگیاں نہ تسی باپ بڑھنے قابل ہو۔ گلاں کرنے پینے اچانک دروازہ کھڑکیا، اللہ دے نبی بار گئے، کنڈا لایا، 12 نوجوان کالیاں کالیاں داڑیاں سونیاں سونیاں کپڑیاں والے نورانی چہریاں والے کھڑے ہیں۔ آپ نے فرمایا کون ہو؟ کہنے مہمان سونیاں کنڈی لانا۔ اللہ دے نبی انہاں نوں اپنے ڈرائنگ روم دے صوفیاں تے لے آئے تے اندر گئے مہمان نواز نبی فجاء بعجل سبیل، ڈرائنگ روم دے صوفیاں تے بٹھایا تے اندر گئے اور ایک ویڑا ذبح فرمایا اور گوشت ایک تھوڑا جہا حصہ کڑھائیاں بنائیاں اور کچھ حصے نوں کولیاں تے رکھ کے بھن لیا، باربیکیو بنا لیا تے چھاپیاں تے ٹریاں دے اندر پا کے لے آئے تے ٹیبل تے رکھ کے فرمایا کھاؤ نا۔ آپ کھانا اگے کر دینے وہ اپنے ہاتھ پیچھے چھک دینے، فرمایا میرے نال کوئی اڑ بنے یا میرا کھانا تانوں چنگا نہیں لگ رہا، میں ایڈا مہنگا گوشت لے کے آیا کھاندے کیوں نہیں ہو؟ آن والے کہہ دینے سونیا اساں کوئی نہیں کھانا، اسی انسان نہیں ہاں، اساں 12 نورانی فرشتے تیرے مہمان بن کے آئے۔ آپ نے فرمایا اوے فرشتے سو مینوں تے پتہ نہیں چلیا، میں ایڈا زان کر کے آ گیا تے ویڑا کو آیا، ہاں ایتھے رک کے مینوں ایک فطرہ دین دے ہونا، میں کہنا عام نورانی فرشتے اگر بشری لباس پا کے آ جان تے ابراہیم خلیل جیا نبی نہیں پہچان سکتا، اور اگر نوریاں دا سردار مصطفیٰ بشری لباس پا کے آ جائے تے عام بندہ کیویں پہچان سکتا؟ فرشتے سو مینوں تے پتہ نہیں چلیا، لیکن اے دسو نا کتھوں آ رہے ہو تے کدھر جا رہے ہو؟ آن والے کہنے حضرت لوط دی قوم دا بیڑا غرق کرنے جا رہے ہو، انہاں بے حیائیاں دا لک بن لیا ہے، فرمایا تے میرے گھر کیوں آئے ہو؟ آن والے کہنے تائیں کہ تہاڈی بیوی کہہ رہی سی میں 90 سالانی ہاں تے تسی 120 سالانے ہو، نہ میں ماں بڑھن جوگی ہاں نہ تسی باپ بڑھن جوگے ہو، اپنی بیوی نوں خوشخبری دے دیو نا کہ تالے ٹوٹ گئے نے بوئے کھل گئے۔ اللہ تینوں پتر دین تے آ گیا ہے۔ حضرت سارا پردے پیچھے کھل کے تے گلاں پیاں سندیاں سن، انہاں نے جدوں آکھیا نا تینوں بیٹا اللہ دین تے آ گیا ہے تے کڑیاں دی عادت ہوندی ہے حیران ہون تے انگلی نک تے رکھ لیندیاں نے، حضرت سارا نے انگلی نک تے رکھ کے آکھیا ہے میرا بیٹا علی دعا انا جوزوں وہذا بعنی شیخ انہا شیء عجیب۔ او میرا بیٹا کیویں آئے گا؟ میں 90 سالاں دیاں، میرا خامد 120 سالاں دا ہے۔ آن والے کہنے نے بی بی اتعجبین من امر پھر وہ 90 سال دی عمر وچ بھی دے دینا آئی تے میاں صاحب کہندے نے بازانوں رب این دینا، بازانوں رب این دینا، اے بس بس کرن زبانوں کچھ نہیں دے دا تے ایویں جان جہاں۔ میرا بیٹا کیویں آئے گا؟ میں 90 سالاں دیاں، میرا خاوند 120 سالاں دا ہے۔ آن والے کہندے نے بی بی اللہ جدوں دین تے آ جائے نا
پھر وہ 90 سال دی عمر وچ بھی دے دے لئی حضرت سارا انہاں 12 فرشتیاں نوں کہندیاں نے او مینوں دسو تے صحیح نہ میرا بچہ کیویں آئے گا. ہن اے جملہ تانوں سمجھ نہ آیا تے میں سمجھا کر تانوں تقریر سمجھ ہی نہیں آ رہی. فرشتے کہندے نے بی بی رحمت اللہ اے اللہ دی رحمت دا فیصلہ ہے. اور مینوں دسو نا رحمت کون ہے؟ وما ارسلناک الا رحمتا للعالمین. مزہ آ رہا ہے یہ نہیں؟ ایک سونی جی عورت ہے، ایڈی سونی ہے، ایڈی سونی ہے، ایڈی سونی ہے کہ چہرے نہیں چال چلی نہیں جانی. بزرگو چہرے تے نقاب رکھنی ہے. میں دساں کون ہے؟ تگڑے رویو. اے حضرت عیسیٰ دی ماں مریم. ایڈی سونی کون؟ عیسیٰ جس تے موڑیاں تے اللہ نے 7 پھل لا کے بھیجے آئے. اوے پولیس والیاں نے موڑیاں تے پھلاں نال انہاں دا عہدہ پہچانیا جاندا ہے. اگر ایک پھل ہوے نا اے ایسا ہی 2 ہومن سب انسپیکٹر اور 2 پھلاں نال اگر 3 پھل لگ جاون تے تھانے دار اور اگر 3 پھلاں نال چنتارا بھی لگ جائے تے ایس پی تے ڈی ایس پی. حضرت عیسیٰ دے اس موڑے تے 4 پھل، اس موڑے تے 3 پھل، اس موڑے تے کلمۃ اللہ نبی اللہ حجت اللہ روح اللہ. اور اس موڑے دے 3 نے صاحب کلمہ بھی ہے، صاحب کتاب بھی ہے، صاحب شریعت بھی ہے. 7 سٹار نبی دی ماں مریم کلے کمرے دے اندر بیٹھی ہوئی ہے. اچانک دروازہ کھلیا، ایک سونا جہا جڑا اندر آ گیا. اور کڑی نالے کنواری ہوئے نالے کلی ہوئے نا کسے جنے نو تک لوے او دے جسم تے لرزہ تاری ہو جاتا ہے. حضرت مریم نے جو ہی جڑا ویکھیا تے کمر لگ گئیاں تے انہوں کہنیاں نے انی اعوذ بالرحمن منک ان کنت تقی. او خبردار میرے نیڑے نہ آویں، میں پاک دامن ہاں، میرے کپڑیاں تے کوئی داغ نہیں آ جڑیاں، ذرا پرا رہنا. آن والے نے تکیا بی بی ڈر گئی ہے. آدھا گھبرا نہیں، انا رسول ربک، میں عام بندہ نہیں ہاں، میں جبریل امین تیرا مہمان بن گیا. جدو پتہ چل گیا کہ جبریل آ گئے نے، فرشتیاں دے سردار آ گئے نے، تے ہن بی بی کہنی ہے خیر ہوئے کیوں آئے ہو؟ تے جبریل کہنے لے آہب لکی غلامن زکی. اور قرآن تے جڑا خوش ہو جائے ادھے تے کوئی اور راضی ہووے نہ ہووے. شام دے اندر ہمشیر راضی ہے تے کربلا دے اندر شبیر راضی ہے تے نجف دے اندر ولیاں دا پیر راضی ہے تے مدینے دے اندر سراج منیر راضی ہے. اچھا جی کیوں آئے ہو؟ جبریل کہنے نے میں تا آیا ہوں لے آہب لکی غلامن زکیہ، میں تینوں ستھرا جہا بیٹا دینا آیا ہوں، میں تینوں ستھرا جہا بیٹا دینا آیا ہوں. گرامی قدر احباب عورت 2 طریقے نال ماں بننی ہے، یا اودی شادی ہو جائے تاں، یا اللہ نہ کرے وہ بدکاری کر لوے تے تاں بھی ماں بن جاندی ہے. حضرت مریم جبریل نو کہنی ہے اوے جڑیا نیڑے آویں نا تو کہ پیا کہنا ہے میرا بیٹا آئے گا، نہ میری شادی نہ میں بدکار، میرا بیٹا کیویں آئے گا؟ تے جبریل کہنے نے بی بی گل ایویں ہے جویں تو پئی فرما دی ہے. قال کذالک، واہ واہ واہ، قال کذالک، گل ایویں ہے جویں تو کیتی ہے، لیکن رب کی ہوا علیہ ہین ولنجعلہ آیا. اللہ جدو دین تے آ جائے نا پھر وہ بن خامد بھی دے دے نہیں. حضرت مریم جبریل نو کہنیاں نے مینوں دس تے صحیح نا میرا بچہ بغیر خامد
किवें पैदा होएगा किवें आएगा। हुण जिबरील ने जड़ा जुमला बोलिया ये मेरे उन्वान का जुमला है और जिथे तक स्पीकर की आवाज जा रही है उत्थे तक मेरी नजर भी जा रही है। मैं सारे मजमे बड़े गौर नाल वेख रहा। यह जुमला अगर तुहानू समझ ना आया मैं तकरीर कोई होर शुरू कर लवांगा और 2-4 दौड़े माइए पढ़ के मैं चला जावांगा। मैं इत्थों अगे पिछे हो जावांगा। अगर तुहानू समझ आया तो मैं थोड़े नाल वादा पिया करना अगले जुमले भी मैं बोलांगा। आप कहनिया ने ओए सोहणिया मैनू दस ते सही ना मेरा बच्चा किवें आएगा, ना मैं बदकार हाँ ना मेरी शादी है। ते जिबरील कहते हैं रहमतन मिन्ना वकान अमरन मक़दिया। ये बीबी रहमत का फैसला है। फिर मजमा सारा मैनू बोल के दसे ना रहमत कौन है। वो नबियों में रहमत। आवाज नाल आवाज मिला के जरा हाजरी लगा दो। वो नबियों में रहमत, वो नबियों में रहमत, लक़ब पाने वाला मुरादें गरीबों की पर लाने वाला। वो अपने पराए का, वो अपने पराए का गम खाने वाला, मुसीबत में गैरों के काम आने वाला। हजरत अय्यूब अल्लाह ने एक नबी जिन्हों ना कोई लम्हा भी याद खुदा को गाफिल नहीं सिया। एक रिवायत के अंदर आना है एडे अजीम नबी के एक रिवायत के अंदर मैं तो आख्या है सारियां नहीं एक रिवायत के अंदर आपने जिस्म के अंदर ना कुछ मखलूका पैदा हो गई लकड़ी ना ते ओ जब थले टमन ना ते आप ना कुछ आके ते फिर अपने जिस्म पे लग जावन और आखन तुसा ना रिज़्क अल्लाह ऐथे लिखया थले एडे अजीम नबी एडे अजीम नबी एडे अजीम नबी एडी बड़ी बीमारी ने अंदर अल्लाह करीम ने उन्होंने मुब्तला किया लेकिन एक दिन भी उन्होंने जुबान ते शिकवा नहीं आया। अल्लाह ने आपको 18 बेटे अता फरमाए सन और 22 बेटियां अता फरमाई सन। कितने बेटे? 18 पुत्र ते 22 तियां आपको अल्लाह ने अता कीतियां। एक दिन शैतान अल्लाह ने आके आखना है ये 40 तियां पुत्र दिते नहीं ना तां जिथे पवे ते तुहाड़ा ही नाम लेना रहना है। अगर तू कख ना दे हार ना तो मैं तकार किवें तेरा नाम लेना है। ये ते अगर किसी और की भी चाहिए मैं हार तो वो भी तेरा ही नाम लवे हार। हर टाइम जिथे पवे अल्लाह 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 करना रहना है। आपने अल्लाह करीम ने फरमाया ओए तू गलत पे आना है मैं अपने बंदे की चंगा तरीके नाल जानना। अगर उसको कख भी ना होवे ना फिर भी हो गया। अगर कख भी ना होवे ना फिर भी वो माड़ा बंदा ही। ते शैतान आखना ना ना ये 40 दियां पुत्र दिते नहीं तां ही तुहाड़ा नाम। अल्लाह ने फरमाया ना तेनू अगर शक है तो तजर्बा करके आया जिस कमरे विच आपने दियां पुत्र बहने सन्ना मारिया धक्का दीवार नू दीवार टठी ते सारे ने सारे बच्चे आ गए थल्ले ते सारे ने सारे हो गए शहीद। ते हजरत अय्यूब की अच्छी आखना वो तक उस एक भी नहीं छोड़िया। ओह मार छोड़े सारे खबरदार आइंदा तो बाद उसने ना ना की छोड़ दे उसका ना लेना। हजरत अय्यूब ने फरमाया लगना है मलून आ गए हैं मरदूद आ गए हैं और कमीनिया अगर चाय की दस तक क्या होया देन वाला भी दे हो ही ना के होया है देन वाला भी दे हो ही है। लेकिन मियां साहब ने अपने अंदाज के अंदर इसका तर्जमा फरमाया है। आप फरमाते हैं जिन्ना दुखा दे ओ जिन्ना दुखा दे विच दिल पर राजी इस सुख गुना दूंगा कबूल मोहम्मद बख्शा ते राजी रहन पिया। एक होर मकाम पे आने फिर खड़ी ने कदम उठाया ते कदम उठाने का कदा फरमाया। आ फरमाते ने मारो मारो
مکاؤ تے کوئی عذر نہ پیش نیا سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے پا نہ ملال اچھا جس حال میں رب رکھے وہ حال اچھا اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا شیطان دے ظلم دی بھی انتہاوے اور میرے بندے دے صبر دی بھی انتہاوے میرے بندے نو جا کے پیغام دے اس ظالم نے تیرے سارے بچیاں نو مارے ہیں لہذا گھبرانا نہیں اسی تیرے نال سونے جڑے 40 مر گئے نے اسی انہاں نو زندہ کرن لگے صرف 40 زندہ نہیں کرنے بلکہ 40 تینوں اور بھی دینے نے اور میں نہیں اللہ دے قرآن دے جملے اس کن چھپا کے کڑنے نہیں آتے لکھنے نے اللہ فرماتا وہ وَحَبْنَا لَهُ أَهْلًا 40 وہ بھی دیاں گا وَمِثْلَهُمْ مَعَهُمْ 40 تینوں اور بھی دیاں گا پھر سو جملہ جنہوں سمجھ نہیں آیا اے سونیاں 40 تینوں اور بھی دیاں گا جنہیں مر گئے نے 40 دنوں اور بھی دیاں گا اللہ اتنا بڑا کرم کیوں ہے اور پھر جملہ آیا ہے جس تے تو انہوں میں چیک کرنا ہے کیڑا بندہ حاضر ہے تے کیڑا بندہ مسجد مدنی آڑے دے اندر آ کے بھی اپنے گھر دے اندر بیٹھا ہے آپ نے فرمایا سونے 40 دنوں اور بھی دیاں گا 40 دنوں اور بھی دیاں گا اللہ اتنا بڑا کرم کیوں ہے فرمایا رحمتم منا سارے موجود ہیں ماشاءاللہ سبحان اللہ اچھی بول آگے پیچھے نہیں گلاں کر کے ٹر جانا سوکھ ہے ایک عنوان تے اور ایک نقطے تے خطاب کرنا بڑا اوکھا ہے آواز آئی رحمت منا و ذکرہ لِأُولِي الْأَلْبَابِ یہ ساری رحمت دا فیصلہ ہے پھر سارا مجمع منہ بولے دلب کھولے رحمت گونے وَمَا أرسلناك إلا رحمة للعالمين اللہ نے 90 سال دی عمر میں حضرت سارہ دی جھولی نو آباد فرمایا ہے کہ اس صدقہ میرے نبی دی رحمت دا حضرت مریم نو بن خامد عیسیٰ پیغمبر ملے آئے تے صدقہ میرے نبی دی رحمت دا حضرت ایوب تے 40 مردے زندہ ہوئے نے تے صدقہ میرے نبی دی اللہ نے ایک نبی ہے جس نے عمر 3 دن کتنی عمر ہے تھوڑا جا اچھی 3 دن عمر ہے تے ایڈا سونا ہے کہ چہرے چو نور نہیں کرنا پیا چھم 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 نبی عمر نے بابا جی کسے حصے وچ بھی ہوئے نا او کو جا نہیں ہونا سونا بچہ ہوئے تاں سونا لڑکا ہوئے تاں سونا جوان ہوئے تاں سونا بزرگ ہوئے تاں سونا نبی دی ہر ادا سونی نبی دی ہر وفا سونی نبی دی ہر دعا سونی نبی دی ہر عطا سونی نبی دا گفتار سونا نبی دا کردار سونا نبی نے لیل و نہار سونے نبی نے نشست و برخاست سونے نبی نہ اٹھک سونا نبی نہ بیٹھک سونا نبی نہ تکڑا سونا نبی نہ مسکرانا سونا نبی نہ رونا سونا نبی نہ لیٹنا سونا نبی نہ دعاواں منگنا سونا نبی نہ نماز پڑھنا سونا کوئی ایسا نبی نہ لمحہ نہیں جڑا حسن تو خالی ہو سونا ہونا ہے نبی بھی سونا ہونا ہے تے ولی بھی سونا او ولی کیڑا ولی جڑا کچھ ہے
वली भी होना जड़ा सोना नबी भी होना जड़ा सोना सोना है ਅਸੀਂ ਤਾਂ ਹੀ ਪੈ ਪੁੱਛਨੇ ਆ ਨਾ ओ लोको गुलाम अहमद कादियानी नबी ने और मैंने पैड़ा इसने एक आँख ही कोई नहीं और दीने वाली ट्रैफिक पुलिस दिहाड़ी एक लाइट वाला ट्रक नहीं राती आण देनी रोड पर ते बाबे खादिम रिजवी ने मनण वाले एक आँख वाला नबी किवें आवन दे तुसा की नारा बिल्कुल नेड़े लगे है तो मारो ना ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद मन सब्बा नबिय्यन फक़्तुलू मन सब्बा नबिय्यन फक़्तुलू मन सब्बा नबिय्यन फक़्तुलू क्या मैं ठीक था लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 ये लब्बैक का नारा सिर्फ तहरीक लब्बैक वालों का नारा नहीं है ये हर सुन्नी का नारा है और आज अगर तहरीक लब्बैक वालों को अल्लाह ने इज्जत दी है ये सिर्फ तहरीक की इज्जत नहीं है ये हर उस बंदे की इज्जत है जो नमाज के बाद ऊंची आवाज से कलमा पढ़ता है और नबी के नाम पे अंगूठे चूमता है हर उस बंदे की इज्जत है लिहाजा कंजूस न बना करें बखील न बना करें इस इज्जत को आले सुन्नत की इज्जत समझा करें आज हमारे सर फख्र से बुलंद हो गए हैं अल्हम्दुलिल्लाह सुम्मा अल्हम्दुलिल्लाह हुकूमत मान गई है ये बारूद वाले नहीं हैं ये दुरूद वाले हैं हुकूमत मान गई है ये फसाद वाले नहीं हैं ये नबी के मिलाद वाले हैं मान गई है हुकूमत भी अल्लाह के फजल व करम से और हम फिर भी कह रहे हैं हम पुरअमन लोग हैं हमारे मदारिस पुरअमन हैं हमारी मसाजिद पुरअमन हैं हमारी मुआशरे पुरअमन हैं हमारी मसाजिद और मदारिस से गन और क्लाशन को तो दूर की बात है आपको एक मैगजीन भी नहीं मिलेगी आपको एक गोली भी नहीं मिलेगी ये वो लोग हैं जिन्होंने कायद आज़म के शाना बशाना मिलके इस मुल्क की बुनियाद रखी थी इंशाअल्लाह ये मुल्क बनाया भी सुन्नियों ने था इंशाअल्लाह वक्त आएगा तो बचाने के लिए भी सुन्नी सामने आएंगे मेरे रब ने चाहा इंशाअल्लाह हम इंशाअल्लाह पाकिस्तान में एक एक चीज के पासदार है अल्लाह करीम इस मुल्क को ता क़यामत कायम दायम रखे और इस मुल्क के बागों में कभी खजान आए हमेशा इस मुल्क में बहाल रहे ग्रामी कदर अहबाब एक फिक्रा मैंने बाबा जी के सामने फैजाबाद धरने में बोलने की तौफीक मिली सी चंद मिनट मैंने किसी बंदे ने आख्या सी कि तुसी भी आ जाओ ते तुसी भी 2-4 जुमले बोल लो मेरे कोल ते इतना ही टाइम सी जेड़े मैं 2-4 फिक्रे बोले फिर जड़ा लजपाल चादर किन के बैठे सी हाय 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 ओ कदरदान उलमा ना ओ अहल सुन्नत ना गमखार ओ मेरे नबी ना मेरे नबी दी नबुव्वत दा मेरे नबी दी खत्म नबुव्वत दा पासदार नामूस रिसालत दा पासदार अहल सुन्नत दा गमखार मैनू याद है बाबा जी ने ना मेरे को पूछया सी भाई तुम्हारा नाम क्या है और तुसी किथों आए हो ते माशाअल्लाह बड़ा मजा आया है और बाबा जी ने मेरे नाल बड़ी मोहब्बत फरमाई सी अगर तुम्हारी इजाजत होवे ते मैं वो फिक्रा खत्म नबूवत ने हवाले नाल इत्थे बोल लवां लेकिन बोलांगा तां भाई तुसी सुभान अल्लाह दा पेट्रोल पाओगे गड्डी चलनी है पेट्रोल तो बगैर बिल्कुल गड्डी अगे पीछे नहीं होनी पेट्रोल एक बार फिर पाओ सुभान अल्लाह ना क्या बात है तुम्हारी जेड़े हजरात बाहर बैठे हो मैं तुम्हारे नाल थोड़ा जिहा नाराज हाँ क्योंकि तुम्हारी आवाज हुण तक नहीं आई अंदर वाले सारे अपना हक अदा किया है हुण अगर इस फिक्रे ते भी तुसीं ना बोले तो फिर अंदर वाले नूं कहांगा 2 मिनट वास्ते बाहर चले जाओ बाहर वाले नूं आखांगा तुसीं थोड़ा जिहा अंदर आ जाओ तुम्हारे चेहरे नाल दीदार भी करां ते वजह भी पूछां भी क्यों नहीं पे बोल रहे हो मैं बाबा जी के सामने 2 मिनट के लिए खड़े होकर कहा था कि एक बाप के कई बेटे हो सकते हैं लेकिन एक बेटे के 2 बाप नहीं हो सकते एक मर्द इस्लाम में 4 औरतों से शादी कर सकता है लेकिन एक औरत के बैक वक्त 2 खामद नहीं हो सकते अगर एक बेटे पे 2 बाप दावा करे एक कहे मेरा है दूसरा कहे मेरा है उनमें से एक बाप ज़ानी है बेटा हलाली नहीं बीवी पे 2 खामद दावा करे एक कहे मेरी है दूसरा कहे मेरी है उनमें से एक खामद में हया है बीवी में गैरत है गैरतमंद बेटे के लिए एक बाप का होना जरूरी है गैरतमंद बीवी के लिए एक खामद का होना जरूरी है और जरा हाथ उठा के डालते नहीं है रंजूर बेटा
رضویہ لاہور چند دن پہلے میں اس کے بالکل قریب خطاب کیتا علماء جامعہ نظامیہ دے سب بیٹھے سن ختم نبوت تے اتھے میں ایک دلیل دیتی سی اے بچہ میرے نال ہے علماء نے اٹھ کے میرا ہاتھ چومیا سی لیکن ہن میں وہ اس وستی نہیں دینی کیونکہ اتھے مجمع عوام دا ہے اتھے تواڈے لیول دیاں گلاں ہو سن جڑی ہے سی وہ میں کر دیتی ہے ہن توجہ میری طرف رکھو نبی دی عمر کتنی ہے تھوڑا جہا سوچ کے بولے میں کاپی تے نمبر بھی لاڑا ہونا چیک کراؤ کاپیاں کتنی عمر ہے کتنی عمر ہے آئے آئے 3 مہینے نہیں ادھر 3 ہفتے نہیں 3 سال نہیں 3 دیہڑے عمر ہے اللہ نے نبی نہیں تے ادھر تکو ایک عورت نے اتھے وچن تے او ادھر چانی ہے تے منہ ہائے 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 تکو ذرا مینوں ادھر چانی ہے تے متھا ہائے ہائے تے ای عورت کون ہے نبی نے نام ہی بولن لگا عورت نے نام ہی بولن لگا دوواں تے کٹھے ہوتے ذرا داد دے ویو نبی نا نام ہے حضرت موسیٰ تے جڑی عورت پہ دوریاں دینی ہے نا اے اپوں ایڈی ایماندار ہے ایڈی شانہ لیے اللہ نے قرآن نیاں آیتاں بنا کے سوڑے نبی نے سینے تھے اس نہ ذکر اتاریا ہے اور اس نہ نصیب تکو کہ خامد ایڈا بیمان ہے لوکاں نو آنا او میرے سجدے کرو اے او میں توڑا نعوذ باللہ خدا وا میں توڑا رب ہاں بیوی دا نام جے آسیہ زوجہ فرعون جس کی تعریف میرے نبی نے کی تھی صدقے جاواں قربان جاواں خدا دی قسم ہے فرعون نو پتہ چلیا کہ انہیں کلمہ پڑھ لیا موسیٰ دا انہیں کھڑا کر دیتا پہلے تے ماریا رج کے تے جدوں باز نہ آئی تے آدھا انہوں دیوار نال کھڑا کرو اس تے پورے جسم تے کل لے کے تے ہتھوڑیاں تے ہوتے میں مارا کل لگنا جائے تے حضرت آسیہ دی زبان چو کلمہ نکل صدقے جاواں ہائے لوریاں بھی دینی ہے ہائے تے چمڑیاں ادھر چاڑی ہیں تے ادھر بھی چمڑیاں اپنو آ گیا خامد تے خامد تکیا نا تے ایڈا سوڑا پاڑی کو گلے نہیں لگنا پھٹ جائے ایڈا سوڑا اورا دے نا حضرت آسیہ نے دلہ خیال آیا میں فکرہ بولن لگا تے بندہ وہی بولے گا جنہوں اللہ نے کوئی خدا داد صلاحیت دیتی ہے تے دڑے والا مال مینوں بھی نہیں چاہیے میرے بندے سمجھدار چاہیے انہیں پتہ نہیں ان کے سلوک کرو گے آنا ادھر دے نا بچہ آسیہ نے دل وچ خیال آیا قرآن پاک کی ناپاک ریل کی کس طرح اے بچہ پاک ہے خامد ماڑا پلیت ہے کیا دیا ہن ادھر تک کو ماڑے پراؤ حضرت موسیٰ نے اس طرح مٹھیاں جی اکھا کھولیاں تے کھول کے بزبان حال ہن کچھ نہیں ہونا کچھ نہیں ہونا چاہیے تے حضرت آسیہ نے نا حضرت موسیٰ نے اس طرح کیا چل چاہیے تے جو ہی فرعون نے سامنے آئے نا اس ایک لوری دیتی دوئی دیتی تے جو ہی 3 ہن کیتی نا میں پڑھیا کتاباں نے اندر ایڈا مغرور آ تے ایڈا وڈیائے آ تے ایڈا پھٹے آ تے ایڈا متکبر سی کہ داڑھی نے والا وچ ہیرے جواہرات زمرد مرجان یاقوت کروڑاں تے ارباں روپے نے موتی اس نے داڑھی دے والا وچ ہونے سن گدے چونکہ اپنے آپ کی خدائی نہ دعویٰ کرنا سی نا اے تکبر کی علامت ہونی سی تے اس نے داڑھی پوری نہ موتیاں نال گدی ہے تے ادھر لوری دیتی تے جو ہی ادھر دیتی نا تے اللہ نے نبی نے اپنا کھبا ہاتھ مٹھا جہا باہر کڈیا 3 دن مرے تے سیدھا کھن گئے داڑھی وچ تے انگلیاں ہیں یہ باغ نہ ہتھ تے موتی چھپ کے سٹے باہر تے سجے ہاتھ نال پٹکار تے کدے کدے پٹکار بھی مارنا پینا نہیں مارنا پینا نہیں پٹکار تو بغیر گل ہی نہیں بڑھنی ایک بندہ حضرت کو لایا اس آکھیا غصہ حرام ہے آپ نے فرمایا تینوں کڑے عقل دے تو چھوڑا کے حرام ہے غصہ ثواب ہے اس آکھیا کہہ باڑے ہوئی اللہ نے آپ نے فرمایا ہاں عام حالات میں غصہ حرام ہے لیکن خدا رسول کے لیے کیا جائے تو ثواب ہے کدے کدے پٹکار مارنا پینا ہے تے اے لپے دے سٹی نہ پکی جی رکھ کے تے آسیہ دی چولی سٹ کے تے نس پیا ہے سوال بچہ نہیں ہے سوال اس کی بچہ نہیں ہے اگو آسیہ آنی ہے نا کرو پہڑیا بچہ ہے ایمیں بچیاں نہیں عادت ہونی ہے ہین کرنے ہین کیتا تے تو نسی پیا اس آکے ہین نہیں کیتا جنگی پکی نہیں ٹھو
پکی جی ماری تو آڑا ہے نا انجز کیتا چنگی پکی جی ماری اس آکھیا بچہ نہیں آ ہاں ہاں سیا کہنی ہے بچہ بچہ تے فرعون کہندا نہیں آئے بچہ نہیں آئے اللہ نے فرعون دی مذمت قرآن پاک دے اندر بیان فرمایا ان فرعون علا فی الارض وجعل اہلها شیعا یستضعف طائفة منهم یذبح ابناءهم ویستحیی نساءهم انه کان من المفسدین مجید دے اندر فرعون دی برائی اور مذمت بیان فرمائی ہے کہ وہ بچیاں نو ذبح کرنا سی تے بچیاں نو زندہ چھوڑ دینا سی اللہ فرماتا ہے وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ بچہ نہیں انہیں چنگے طریقے نال میں چڑھ ماری تے آسیہ کہنی ہے نہیں بچیاں دی عادت ہوندی ہے نہیں بچہ نہیں میں انہوں آزماواں گا اگر بچہ ہویا تے میں چھوڑ دیاں گا اگر بچہ نہ ہویا تے تکڑا تلوار میں دی موٹی لا دیاں گا اے میری حکومت دا خطرہ نہ بڑھ جائے اے ادھا پس منظر بڑا لمبا میں وہ بیان نہیں کرنا علماء توانو سنان گے کہنا ہے میں آزماواں گا آسیہ کہنی ہے کہ میں آزمائے گا آدھے میں تو پلیٹا منگواواں گا ایک پلیٹ دے اندر موتی پاواں گا ایک پلیٹ دے اندر انگارے رکھاں گا اگر انہیں انگارے اٹھائے تو میں سمجھاں گا بچہ بھی یہ نہ لیا تو بچہ بھی یہ تا انگارے اٹھائے اور اگر انہیں موتیاں والا ہاتھ بڑھایا گا تو میں تکنا تلواری دی مونڈی لا دیاں گا دو پلیٹاں اللہ دے نبی دے سامنے آئیاں اور بڑے ایمان افروز جملے سوال لگا اپنے بھائیاں نو ایک دے اندر انگارے نے ایک دے اندر موتی نے تے اللہ دے نبی دے سامنے جو ہی پلیٹاں آئیاں آپ دی 3 دن عمرے ننہ جیا بچہ انہا پلیٹاں دے سامنے بہ گیا آپ نے اپنا ہاتھ مبارک ظاہر فرمایا اور جو ہی موتیاں واللہ کے جان لگے نا تے جبریل آ گیا انہیں ہاتھ ڈک گیا کیا سونے ادھر نہیں جبریل آ گیا سونے آج موتی نہیں اٹھانے آج انگارے والا ہاتھ بڑھانا ہے ہاں سی جان لیا تو بچہ نہیں ہے لیکن آج بچہ بڑھنا تینوں بچانا ہے اسی جاننے تو بچہ نہیں ہے لیکن بچہ پڑھ تینوں بچانا ہے اے جملہ میرے نال مل کے بولو سارا مجمع میرے نال مل کے بولو میں جنہوں نتیجہ دیا کرتے کلیجے ٹھر جان کے میرے آبائیاں دے تے توانوں مجبوراً پھر بولنا پہ جائے گا میں چاہنا مجبوراً نہ بولو بلکہ دل دی محبت نال نبی پاک دا ذکر کرو اسی جاننے تو بچہ نہیں ہے لیکن بچہ پڑھ تینوں بچانا ایک باری پھر بولو اسی جاننے تو بچہ نہیں ہے لیکن بچہ پڑھ تینوں ایک باری پھر بولو جڑے بندے نہیں بولے ہو اسی جاننے تو بچہ نہیں ہے لیکن بچہ پڑھ تینوں بچانا ہے اور ادھر فرمایا مدینے دے تاجدار اسی جاننے تو بشر نہیں ہے لیکن بشر پڑھنا تینوں چھپڑ تیرا مقام یا نبی کوئی سمجھ سکا نہیں مل کے کہیے نا تیرا سمجھ سکا نہیں تیری تو راہ گزار تک کوئی بھی جا سکا نہیں تیری تو راہ گزار تک کوئی بھی جا
نے شدامتوں زیرا زبرا شان تیری وچ یا آما لوکاں خبر نہ کائی تے خاصا رمضان لیکن گل اگے ہے جڑی میں ہن گل ہن میں کرن لگا کلیجے ٹھسن حضرت موسیٰ نہیں نا زبان وچ سی لکنن تے فرعون جڑا ہے نا جدوں جاون نا اس نے دربار وچ تبلیغ کرن تے او اگوں مذاق کرے آکھے تک تبلیغاں کرن آ رہے ہیں پہلے اپنی زبان تے سیدھی کر ایک دن نہ رو کے آہن سوڑیاں تو اے نبوت نہ تاج سجایا ہی ہن دشمن پہ تانے مارنے اے ماڑا بھرا ایک نہ ہارون اس اگر اس نے سر تے بھی نبوت نہ تاج سجا دینا تے جوڑا جتھے رل کے جاسی تے رنگ لینا جاسی نبیاں دا جوڑا جتھے جاسی جا تے رنگ لینا جاسی اللہ نے فرمایا موسیٰ کلیم تیری دعا اسا سن لئیے قبول بھی کر رہی ہے تیرے بھائی نو نبی بھی بڑھانا ہے لیکن کسے اور وجہ نال بڑھانا ہے اللہ وہ کڑی وجہ ہے میں قرآن پاک دا پھر جملہ پڑھن لگا اور توانو پھر میں اپنے عنوان دی طرف متوجہ کرن لگا اللہ نے فرمایا وَوَهَبْنَا لَهُ ہائے ہائے وَوَهَبْنَا لَهُ مِن رَحْمَتِنَا أَخَاهُ هَارُونَ نبیّا تیرے بھائی نو نبوت دینی ہے تے رحمت دا صدقہ دینی ہے پھر میں نے دسو نا رحمت کون ہے وہ نبیوں میں رحم لقب پانے والا مرادیں غریبوں کی برلانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں غیروں کے کام آنے والا وما ارسلناک الا رحمتا للعالمین رحمت علی آیتاں اور بھی بہت ساری ہیں لیکن بڑا ٹائم گزر جاسی گرامی قدر احباب میں اپنے بھائیاں کی ایک گل عرض کرنا چاہنا کہ میرا نبی ایڈا رحیم ہے ایڈا رحیم ہے ایڈا رحیم ہے ایڈا رحیم ہے سرکار فرمانے ماں اپنے بچیاں تے ایڈی مہربان نہیں جتنا میں اپنی امت تے جتھے ماؤنی مہربانی مک جائے اتھوں میرے نبی دی مہربانی شروع ہو جائے لیکن ماں بھی اگر اپنے پترے تے چال لگا ڈنڈا ہر بندہ بوڑیاں آلا ساگری آلا نکوندر آلا اے ہی آکھے گا یارا کوئی بہت بڑا ہی گناہ کیتا اس پیو تے گل گل تے ڈنڈا چاہ ہی لینا نا کیونکہ پیو بچیاں نو تربیت کرنی ہونی ہے تے لوکاں کی پیو نہیں تربیت چنگی بھی نہیں لگنی پیو کی جڑی سخت زبان ہے نا خدا دا نام جے اس دا برا نہ بنایا کرو اے سخت زبان تواڈی فائدے واسطے ہے تواڈی تربیت واسطے بھی ہے اور میریاں ماواں تے بہناں بیبیاں نو میں ویکھیا ہے کہ باپ اگر بچوں کی تربیت کرتے ہوئے کوئی سخت جملے بول دے نا تے وہ پھٹ وچ آ رہے ہیں ہانیاں کیوں مار سے تمہارے پترے کی او خدا نہیں بندی ہے بھئی ایک کوئی تیرے پتر نہ دشمن ہے اگر تو ماں ہے تے اے باپ ہے باپ اور ماں دو پہیے ہیں گاڑی کے ایک بھی آگے پیچھے ہو جائے گاڑی نہیں چلتی ماں کے قدموں تلے اللہ نے جنت رکھی ہے اور باپ کی رضا میں میرے رب نے اپنی رضا رکھی وہ بندہ کتنا بد نصیب ہے اور میں تے کئیاں نو ایسا نہیں کیا گڑیاں پیچھے لکھیا یہ سب میری ماں کی دعا ہے میں ایک باری گڈی والے نے روکیا میں کہ تیرے بس بابے دی بدعاواں کر یہ کیا لکھ گئی پیچھے میں کہ لغات مٹا خدا نے بنا دیکھ یہ سب میرے والدین کی اگر ماں اپنے بچے واسطے دعا کر دی ہے نا تے باپ بھی اپنے بچے واسطے کڑدا ہے اپنے بچے واسطے چلدا ہے جاؤ فیکٹریاں دے دروازیاں دے اگے راتی 1 بجے تانوں بڈھے بڈھے بندے موڑیاں تے او پاری پاری بوریاں چا کے اوور ٹائم لاڑیاں نظر آڑ گئے میں ایک باری گیا پٹیا گزرا ایک فیکٹری اگوں تے میں ایک بزرگ کو آکھیا میں کہ تواڈا تے آرام دا ٹائم ہے بابا جی
رات نہ 1 بجے نہ ٹائم ہے تے تساں ایڈی بھاری بوری چاہ کے پہ جانے ہو تے رو کے مینوں آخنا ہے حالے ایک بیٹی رہنی ہے اس نے ہاتھ بھی رنگنے اللہ کرے میری بیٹی نہ نصیب چنگا ہوئے میں اس نے جہیز وستی پہ کوشش کرنا خدا کا نام ہے اگر ماں آپ کو پیمپر لگاتی ہے وہ پیمپر جس کے پیسوں سے بازار سے خریدا جاتا ہے وہ کوئی اور نہیں ہے وہ تمہارا باپ ہے اور باپ کی عزت کو سمجھو میں نے ایسے لوگوں کو بھی دیکھا ہے جڑے پیو نو آخنے لایا کاپی تے کر صاحب جدوں نہ میں پیدا ہویا کتنا میرے تے خرچہ کی تھی میں دین واسطے تیار ہاں ادھر مدینے دے تاجدار دی آواز آندی ہے اور تیرے تے خدا دی لعنت ہوے تو ہونا کون ہے خرچے دین والا تو تے پیو نہیں ایک مسکراہٹ دی قیمت بھی نہ دے سکنا تو تے ماں دی ایک ٹھنڈی رات دی لوری دی قیمت بھی نہیں دے سکنا ہے کہ ماں تینوں لوریاں دے کے سلایا اور ماڑے پراؤ تمہارے بچیوں تمہارے بزرگوں اے کیوں میرے ہتھاں اپنی ماں نہ بھی قدر سمجھو اپنے پیو نے بھی قدر جانو اے چند دن پہلے نا کرونا آیا ہے تے جنہ نے پاسپورٹاں تے ویزے لگے سن وہ سارے کینسل ہو گئے ٹکٹاں کنفرم ہوئیاں کینسل ہو گئیاں ایک حاجی میرے کول آیا تے مینوں آخنا مولوی صاحب ہر سال حج تے جانا یقین کرو اس بار بڑا مندہ لگے ہے میں کہ کیڑی گل ہے نا مندہ لگے ہے آنا ہے ویزا لگے ہے ریجیکٹ ہو گیا ہے تے کنفرم ٹکٹ ہویا ہے تے کو میرا تے سارا کام ہویا تے کوئی نہ جا سکیا دسو میں کیا کراں بڑا پریشان ہویا اور میں کہ پاسپورٹ کی رکھ اندر ماں جینیاں پیو جینے آنا جی جینے میں کہ رکھ پاسپورٹ نو اندر اور ایک باری اکھاں بند کر ماں نو سامنے بٹھا باپ کے سامنے بے اور ایک باری پیار نہ اکھاں کھول کے اس طرح تک پھر اکھاں بند کر پھر تک پھر بند کر پھر تک پھر بند کر پھر تک آنا ایک کیا پہ کرنے ہو جی مولوی صاحب میں کیا پیا کرنا جتنی بار محبت سے دیکھتا جائے گا تجھے گھر بیٹھے عمرے اور حج کا ثواب ملتا جائے گا میرے بھائیوں اور میرے دوستوں آج بڑے بڑے معزز لوگ جڑے بڑے چٹ کپڑی بڑے معزز بننے لیکن ماں پیو نال انہاں دا رویہ بڑا شریف غیر شریف ہے گھر وچ گل کرنے تے پیو کی اس طرح گل کرنے جی بندہ اکھڑ کے گل کرے اللہ کریم نے اف کلمے تمہیں منع فرمایا ہے اپنے ماں باپ کی عزت کو سمجھو اگر چاہنے ہو کہ تواڈے بچے تواڈے خدمتگار ہون اج ہی اپنے بچیاں نو لے جاؤ انہاں دی دادی تے دادے نے سامنے اور دادی تے دادے نے بچیاں نو کھڑا کر کے ہاتھ چومو تے پیر چوم کے آکھو اے تساں دادی ہے اے تساں دادا ہے ٹر گئے تے انہاں دی قبراں چومو بچیاں کی اشارہ کر کے دسو اے تساں دادی نہ مزار ہے اے تواڈے دادے نہ مزار ہے ایک کاغذ تے لکھ کے گل جیب وچ پا لو تواڈے بچے تواڈیاں جُتیاں اٹھاڑ وچ فخر نہ محسوس کرن تے میرا نام بڑی بات بس مکان نہ کرایہ لیٹ ہو جائے نا مکان نہ کرایہ تے مالک آ کے آنا ہے نکل اگلی باری میں مکان کرایہ واسطے بنایا تو ڈیرا ہی لا کے بہ رہے ہیں ہر ترے جڑے کرایہ لیٹ کیتے ہونا ہے اور مالک کرایہ لیٹ ہونے کے بعد 3 دن بھی مکان میں نہیں رہنے دیتا میں اس پیو نی عظمت نو کتھے تولاں جس نے پتر نو کچہری کھڑ کے ساری جائیداد لکھ کے دے دی تو سبحان اللہ ہی بول دے کہ ماں کیا بات ہے ماں دی آئے ماں دے قدمہ تلے اللہ نے جنت بنائی ماکھو وچ بھی وہ لذت نہیں جتنی ماں نے لیجے بھی پتر بڑھا بھی ہو جائے نا تے ماں انہوں یہ نہیں لینی آنی ماڑا پتر آ گیا ماڑا بچہ آ گیا ماڑا لال آ گیا ماڑا چن آ گیا ماں نے لیجے چو پیارے جڑا ہور توانوں کسے پاسوں نہیں دے ملن لگا دعا کرو اللہ سانو ماں نہ بھی تابعدار کرے تے باپ نہ بھی تابعدار آمین تے بول دو ایک اور بھی میسج دیا گا تساں چڑیاں پانی پینے تکیاں سن بلبلاں پانی پینے تکیاں سن فاختاواں گھگیاں پانی پینیاں نا پھر اپر تکڑیاں پھر پانی پینیاں پھر اپر تکڑیاں پھر پانی پینیاں پھر اپر تکڑیاں یہ کیا کر رہی ہوتی ہیں بعض لوگ کہتے ہیں یہ پرندوں کی عادت ہے میں ہنا نہیں عادت نہیں یہ عبادت کرتے میرے تے تیرے نال وہ چھٹاکی نہیں یارا چڑیاں ہی چنگیاں جڑیاں گندیاں نالیاں نے پانی پی کے بھی اپنے رب نو نہیں بھولیاں تے میں تے تو اپنے رب نو بھول کے بہ گیا میں دوست یار کال کر دیا تے اسی اس دی کال تے جہلم تک چلے جانے ہاں دینے تک چلے جانے ہاں میر پور مچھلی کھان چلے جانے ہاں لیکن کار دے آگے اللہ نہ کر رہے اور 5 باری مؤذن پہ کہدا حی علی الصلاۃ حی علی الفلاح او تینو یار نے نہیں بخشوانا تینو مدینے دے تاجدار نے بخشوانا سرکار فرمانے الزواجر کے اندر حافظ ابن حجر اسقلانی نے ایک بڑا دردناک اور بڑی دردناک گل لکھی ہے بے نمازیاں کے بارے
تو میں چاہنا اپنے بھائیوں کو سنا کے جاواں چونکہ اج میلاد دیاں محفلاں جاری لیکن مسجداں چ نمازی نویں کوئی نہیں آ رہے وہی پرانے نمازی جڑے اج تو 10 سال پہلے نمازی کھونڈیاں ٹیکڑیاں مسیتی وہی پرانے نمازی مسجداں چ نویں قاری نہیں آ رہے نویں نمازی نہیں آ رہے وہی پرانے قاری وہی پرانے نمازی لیکن میلاد دیاں محفلاں جاری بڑے بڑے علماء تقریراں کر کے پہ جانے وجہ کہ ہے نہ تقریر کرن والے وچ عمل ہے تے نہ تقریر سنن والے وچ عمل ہے وجہ یہ ہے کتنے لوگ جڑے عشاء دی نماز پڑھ کے نہیں آنے میلاد دی محفل وچ تے سویرے نہیں جا کے نہیں پڑھنے پھر وہ کدھروں آوے عمل حافظ ابن حجر اسقلانی نے ایک فقرہ لکھیا ہے آپ فرمانے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بے نمازی نو 5 عذاب دنیا چ ملن گے 3 عذاب مرنے ٹائم 3 عذاب قبر وچ اور 3 عذاب قیامت والے دن وہ چاہے امریکہ ٹر جائے چاہے پاکستان رہے صحابہ نے پوچھا کیڑا کیڑا ہاں گرامی قدر احباب میرے آقا کریم فرمانے نے بے نمازی نو پہلا عذاب اے ملے گا بے نمازی دی عمر وچوں برکت مک جائے گی دو عذاب ملے گا کہ بے نمازی دے رزق وچوں برکت مک جائے گی وہ ہر وقت ہائے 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 کردا رہے گا ارباں دا مالک بھی ہو جائے گا پھر بھی انہوں عرص ہوئے ہرس ہوئے گی لالچ ہوئے گی سرکار فرماتے نے بے نمازی نو 3 عذاب دنیا دے اندر ملے گا کہ ادھے چہرے چوں نیک لوگاں دا نور ہٹ جائے گا اور چوتھا عذاب بے نمازی نو ملے گا اور توبہ کر کے جائیو میرے ویرو آڑے دے بھائیو سرکار فرماتے ہیں چوتھا عذاب بے نمازی نو دنیا دے اندر ملے گا کہ وہ کوئی بھی دعا منگے گا اللہ قبول نہیں فرمائے گا تے پنجواں عذاب بے نمازی نو ملے گا اللہ دے نیک بندے جدوں دعاواں منگدے نے یا اللہ بیماراں نو شفا دے اللہ بے اولاداں نو اولاد دے اے اللہ فلانے تے مہربانی فرما تے دکھیاں تے کرم فرما سرکار فرماتے ہیں اللہ نیک لوگاں دیاں دعاواں قبول کر لوے گا لیکن باقی لوگاں دے حق وچ قبول کر لوے گا بے نمازیاں نو وچوں کڈ دے گا 3 عذاب بے نمازی نو مرد ٹائم ملن گے سب تو پہلا عذاب بے نمازی بھوکا مرے گا 2 عذاب بے نمازی پیاسا مرے گا 3 عذاب بے نمازی چڑ چڑ کے مرے گا تے قبر دے اندر جائے گا تے 3 عذاب پہلا قبر تنگ ہو جائے گی سجیاں پسلیاں کھبیاں دے اندر تے کھبیاں پسلیاں سجیاں دے اندر دھس جانیاں اور 2 عذاب ایک شجاع الاقرا نامی سب اللہ کریم قبر دے اندر ادھے تے مسلط فرمائے گا جڑا انہوں ڈنگ مارے گا وہ زمین دی تہ وچ چلا جائے گا پھر نکلے گا تے پھر ڈنگ مارے گا پھر چلا جائے گا حتیٰ کہ امیار قیامت آ جائے گی تے 3 عذاب قبر دے اندر بے نمازی ہوئے ملے گا کہ انہی قبر دے اندر اکبر دیتی جائے گی تے قیامت والے دن جنہوں بے نمازی اٹھے گا تے 3 عذاب دا سامنا انہوں ہر حال دے اندر کرنا پڑے گا پہلا عذاب اللہ غصے نال پیش آئے گا تے 2 عذاب بے نمازی دا حساب و کتاب سختی نال لیا جائے گا اور میں نے پوچھ کے دسو نا اپنے دل کو لوں کیڑا جنا ہے جنہیں کو اللہ سختی نال حساب لوے تے بچ کے تے پار چڑھ جائے میں اپنے بزرگوں کو سنے آئے وہی قیامت والے دن بچے گا جنہیں کو میرے رب سونا اپنے فضلہ نال حساب لوے گا اسے وستی کھڑی دا تاجدار کہنا ہے عدل کرے تھر تھر کمن اچیاں شان والے فضل کریں تے بخش جان میں ورگے مکالے سلطان العارفین جھنگ والا بابا چھٹا کی تنا پوری سرسائی نام تولا تنا میں مار
चले इलाही त्रियाज़ाब बेनवाज़ियों क़यामत वाले दिन ए मिलेगा कि उदा हिसाबो किताब सख्ती नाल लिया जाएगा दुआ और त्रियाज़ाब नूं दोज़ख दाखिल कर दिता जाएगा। आज कितने खुश नसीब ने जिन्हां दे मेरे लफ्ज़ां ने जिन्हां दे ज़मीर ते दस्तक दिती है और मेरे नाल वादा करन आइंदा तो बाद 5 वक्त दी नमाज पढ़ांगे इंशाअल्लाह। नमाज के बाद अल्लाह करीम ने सबसे ज्यादा हुक्म जिस चीज का दिया है वो ज़कात है। असी ज़कात नहीं पे देने और अल्लाह करीम दे तरफों कितने आदाब साढ़े ते नाज़िल हो गए। वास्ता खुदा दा जे अल्लाह दे हुक्म ते चलना ही दीन है, अल्लाह दे हुक्म ते चलना ही इस्लाम है और इन्हां नाल ही अल्लाह भी राजी होना है, उसना नबी भी राजी होना है। बस अपनी जिंदगियां नूं ठीक कर लो। मेरी तो तुम्हारी ज्यादा जिंदगी लंघ गई है, थोड़ी बाकी रह गई है। ए बर्फ जड़े बंदे बेचने ना बर्फ वो सुबह ने टाइम उन्होंने बोरियां पाने चादर पाने, लेकिन उन्होंने कोशिश होनी है भी अल्लाह करे जल्दी गाहक आ जावन, ये किधरे पिघल ना जाए। तो जो ही जोर होनी है बर्फ पिघलना शुरू करनी है, सूरज चढ़ना है तो वो दिल दिल विच कुड़ने, अल्लाह करे कोई गाहक जल्दी आ जाए तो ए बर्फ लै जाए। मेरी तो तुम्हारी जिंदगी का जड़ा लम्हा लंघ गया है वो चाहे तुसी करोड़ों रुपया खर्च भी कर लो वो नहीं जो मुड़ना। अपने वक्त को कीमती समझो, अपन जमीनों को सजदियां नाल आबाद करो, कुरान दी तिलावत नाल आबाद करो। यही मिलाद का पैगाम जे, यही खुदा का भी पैगाम जे, यही मुस्तफा का भी पैगाम जे। अल्लाह सानू अपने पाक महबूब के जोड़े का सदका अमल की तौफीक अता फरमाए। मैं कारी किबला गुलाम अकबर साहब का बड़ा ममनून हाँ और किबला शाह साहब का और दीगर तमाम मेज़बाना का अल्लाह ताला सब की आबादी फरमाए और जिन्हां मरहूमा वस्ती अज नहीं महफिल सजी है अल्लाह उन्होंने कब्रां दियां कंधां ठंडियां फरमाए। असानियां दुआवां अल्लाह मोया की वजह तो जिंदियां की फ़ायदा देना है तो जिंदियां की वजह तो अल्लाह मोया की